قرآن دے اندر سائنس دا علم، قرآن دے اندر ٹیکنالوجی دا علم، قرآن دے اندر زمینہ دا ذکر، قرآن دے اندر آسمانہ دا ذکر، قرآن دے اندر مشرق دا ذکر، قرآن دے اندر مغرب دا ذکر، قرآن دے اندر شمال دا ذکر، قرآن دے اندر جنوب دا ذکر، قرآن دے اندر معرفت دیا گلاں، قرآن دے اندر تصوف دا ذکر، قرآن دے اندر چند دا ذکر، قرآن دے اندر ستاریاں دا ذکر، قرآن دے اندر رات دا ذکر، قرآن دے اندر دن دا ذکر، قرآن دے اندر سورج دا ذکر، قرآن دے اندر پہاڑا دا ذکر، قرآن دے اندر چوٹیاں دا ذکر، قرآن دے اندر دریاواں دا ذکر، قرآن دے اندر سمندر دا ذکر، قرآن دے اندر لہراں دا ذکر، قرآن دے اندر موجاں دا ذکر، قرآن دے اندر طغیانیاں دا ذکر، قرآن دے اندر حضرات نبیاں دا ذکر، قرآن دے اندر نبیاں دا ذکر، قرآن دے اندر صدیقاں دا ذکر، قرآن دے اندر شہیداں دا ذکر، قرآن دے اندر ولیاں دا ذکر، قرآن دے اندر حضرات والدین دا ذکر، قرآن دے اندر انہاں دے احترام دا ذکر، قرآن دے اندر انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر، قرآن دے اندر زندگی گزارن دا طریقہ تے سلیقہ ذکر، قرآن دے اندر موت دا ذکر، قرآن دے اندر قبر دا ذکر، قرآن دے اندر حشر دا ذکر، قرآن دے اندر قیامت دا ذکر، قرآن دے اندر جہنم دے انگاریاں دیا گلاں، قرآن دے اندر جہنم دے انگاریاں دیا گلاں، قرآن دے اندر مکے دیا گلاں، قرآن دے اندر مدینے دے جلوے، قرآن دے اندر حضرات توجہ ہر چیز کا علم قرآن دے اندر ہے، تے قرآن سارے دا سارے ہی میرے مصطفیٰ دیا یا دعویٰ بن کے نازل ہویا ہے، ہر چیز کا علم قرآن دے اندر ہے، تے قرآن سارے دا سارا الف لام میم تو لے کے والناس دی سین تک سارے دا سارے ہی میرے مصطفیٰ دیا ادامہ بن کے نازل ہوئے۔ حضرات میرے نبی صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی صحابہ نو جہاد واسطے بلان تے ذکر قرآن دے اندر، جہاد دے حوالے نال غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی میدان جہاد دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا بدر دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا خندق دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا احد دے اندر تے ذکر قرآن دے اندر، جنو رجب المرجب شریف دے مہینے دی نسبت دا پتہ ہے، ہاتھ چاہے گا اور بولے گا میرے آقا خیبر دے اندر، میرے آقا خیبر دے اندر، میرے آقا خیبر دے اندر تے ذکر قرآن دے اندر، حضرات میرے آقا مکہ دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا مدینہ دے اندر تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی پہاڑ اٹھے تے ذکر قرآن دے اندر، میرے آقا غار دے اندر تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی قیام دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا رکوع دے اندر تے ذکر قرآن دے اندر، میرے آقا سجود دے اندر تے ذکر قرآن دے اندر، حضرات توجہ میرے آقا دے جد اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر، والنمر کا دی جان تے ذکر قرآن دے اندر، یاسین دا صحرا تے ذکر قرآن دے اندر، والدہا دا چہرہ تے ذکر قرآن دے اندر، واللیل دیاں زلفاں تے ذکر قرآن دے اندر، حامیم دا کنڈل تے ذکر قرآن دے اندر، حضرات توجہ میرے آقا اپنی زلفاں مبارک نو تیل لال تے ذکر قرآن دے اندر، میرے آقا چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی چادر اتارن تے ذکر قرآن دے اندر، حضرات معراج دی رات میرے نبی لامکا دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر، سارے نبیاں تو بعد میرے نبی بشریت علی وعدہ اور کے کائنات دے اندر تشریف لے آن تے ایدہ ذکر بھی قرآن دے اندر ہے۔ سارے نبیاں تو بعد میرے نبی بشریت علی بادہ اور کے کائنات دے اندر تشریف لے آن ایدہ ذکر بھی قرآن دے اندر موجود ہے۔ پھر جڑا بندہ اس نعرے تو ٹک دائے انہوں کہتے انہوں نہیں پتا تاجدار ختم نبوت
کیا بات ہے تمہاری چس آ جائے ذرا میں تانوں قرآن پاک دی وضاحت سنائیے جے ہن پھر بھی تسی نہ بولو تے تہاڈی مرضی ہے کوٹ رتا لو میں اپنے بھراواں دی